آقا علیہ السلام رحمت بن کے آئے۔ میرا نبی کافراں واسطے، میرا نبی مسلماناں واسطے، میرا نبی عام لوگاں واسطے، میرا نبی خاص لوگاں واسطے، میرا نبی امیراں واسطے، میرا نبی غریباں واسطے آپ رحمت بن کے آئے نے۔ میرے نبی دے آن تو پہلا لوگ یتیماں دے نال برا حال کر دے، یتیماں نو بے نظری کر دیندے، یتیماں دے نال انہاں دے حقوق نہ دتے جاندے، انہاں دے حق مار لے جاندے۔ آمنہ دے لال علیہ السلام نے آ کے یتیماں دے حق دیتے نے۔ آپ یتیماں واسطے رحمت بن کے آئے، آپ یتیماں نال محبت کرن والے، آپ یتیماں نال پیار کرن والے۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میرا نبی تمام جہاناں واسطے رحمت بن کے آیا ہے، جنہاں دے وچوں یتیماں واسطے بھی میرا نبی رحمت بن کے آیا ہے۔ آمنہ دے لال علیہ السلام نے آ کے یتیماں دے حقوق دسے، میرے نبی نے آ کے یتیماں دے متعلق دسیا۔ یتیماں دے نال جیڑا بندہ پیار کردا ہے، یتیم دے نال جیڑا بندہ محبت کردا ہے، حضرت سہل بن سعد آکھو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے۔ آمنہ دے لال علیہ السلام فرما دینے، آنا و کافل الیتیم فی الجنت ہاکذا۔ میرے آقا علیہ السلام فرما دینے، یتیم دیاں پرورشاں کرن والا، یتیم نال پیار کرن والا، یتیم نال محبت کرن والا، یتیم دے سر تے صفقے شفقت رکھن والا، یتیم دے نال الفت کرن والا، آنا و کافل الیتیم فی الجنت ہاکذا وقال بإصبعہ السبابۃ والوسطی۔ میرے نبی نے اس طرح دو انگلیاں دا اشارہ فرمایا۔ آپ فرماندے نے سبابہ انگلی تے وسطی انگلی، آج میں میریاں دوویں انگلاں کٹھیاں کٹھیاں نے۔ ہاکذا فی الجنہ، سبحان اللہ، ہاکذا فی الجنہ، جویں میریاں سبابہ تے وسطی انگلاں کٹھیاں نے، اس طرح کل قیامت والے دن یتیم نال پیار کرن والا، یتیم نال محبتاں کرن والا، یتیم نال الفتاں کرن والا، میں تے او جنت دے اندر کٹے ہوواں گے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، دنیا دے اندر زندگی گزارنے والو یہ قرآن و سنت دیو پروانے ہو۔ فرمایا جن نے ایک بیٹی دیاں فرمایا جن نے دو بیٹیاں دیاں پرورشاں کی دیاں، انہاں دی ماں فوت ہو گئی، اس باپ نے اپنی دھیاں دی پرورش کی تھی، انہاں نو پڑھایا، انہاں دی پرورش کی تھی تے انہاں نو سنبھالیا، اچھی جگہ تے انہاں دیاں شادیاں کی دیاں۔ فرمایا ایسے بندے واسطے میں رب نے جنت دا اعلان کیتا ہے۔ ایک بندہ سوال کردا اللہ دے نبی جی، جے دی ایک ہی ہووے، ایک کوئی تھی ہووے، او کی کرے، او دے واسطے کی پیغام ہے؟ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جن نے ایک بیٹی دی پرورش کی تھی یتیم دی، او بھی میں کل قیامت نو میرے نال جنت دے وچ ہوئے گا۔ یتیم دے نال محبت کریا کر، یتیم بچیاں دے نال پیار کریا کر، یتیماں واسطے میرا نبی رحمت بن گیا۔ توجہ میرے بار رکھنی انشاءاللہ سمجھ آئے گی۔ آمنہ دے لال علیہ السلام رحمت بن کے آئے یتیماں واسطے، میرا نبی یتیماں لی رحمت کیویں بن کے آیا؟ اے نہیں لوکاں نو درس تے آپ عمل ہی کوئی نہیں،
لوگوں نو تقریراں، اپنا خود عمل کوئی نہیں، نا نا نا، میرے نبی نے جیویں لوگوں نو دسیا اوویں کر کے بھی وکھایا۔ میرے نبی نے اوویں یتیماں دے نال محبتاں بھی کیتیاں۔ آمینہ دے لال علیہ السلام دا چاچا زاد بھائی حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا تے انہاں دی شہادت ہوئی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے پائی لگ دے نے تے آمینہ دے لال فرمایا کر دے سن جعفر بڑی قسمت والا، جعفر بڑی شان والا، اللہ نے جنت دے اندر جعفر دے بازوان دی جگہ تے پار لا دیتے نے، سبحان اللہ۔ تے جعفر جنت اڈیا پھرتا ہے، نبی دے نال محبت کرن دا صلہ، پیار کرن دا صلہ ملیا۔ فرمایا جعفر رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا دے موقع تے شہید ہوئے تے آمینہ دے لال علیہ السلام چل دے اپنے چاچا زاد پائی دے کار آئے، انج چھوٹے چھوٹے حضرت جعفر دے بیٹے نے یتیم ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ تے آمینہ دے لال علیہ السلام آئے نا تے حضرت سید اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے میں آٹا گوندھ کے ہٹیاں بچیاں نو نہلایا تیل شے لگایا کپڑے پہنائے نے تے آمینہ دے لال علیہ السلام تشریف لے کے آئے۔ اللہ دے نبی نے آکے جعفر دے پترانو میرے کو لے کے آؤ، جعفر دے بچیانو میرے کو لے آندہ جائے۔ آمینہ دے لال علیہ السلام نے انج دستے شفقت انہاں یتیم بچیاں دے سران دے ہوتے رکھیا تے آپ نے بوسے دیتے تے میرے نبی نے پیار کیتا حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دے پتران دے نال یتیم ہو گئے سن، اس وجہ تو میرے نبی دی محبت اور بڑھ گئی تے آپ فرماندے نے اسماء تیرے خامدی شہادت ہو گئی ہے، وہ شہید ہو گیا ہے۔ میرے نبی دی آنکھاں میں جو نالے آنسو نکل دینے پہ تے حضرت اسماء دیئے رضی اللہ تعالیٰ عنہ کیا تو انو شہادت دا غم میں جہاں کوئی اور مسئلہ ہے تے آؤ فرماندے نے ہاں اسماء سانو شہادت دا بھی غم میں کہ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نے، آج چھوٹے چھوٹے یتیم تے معصوم بچے پیچھے رہ گئے نے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف لے گئے تے آپ فرماندے نے میرے صحابہ کہ آل جعفر دے کر کھانا بھیجو، آل جعفر والیاں واسطے کھانا پکاؤ کیونکہ انہاں دے کر فوت کی ہوئی ہے، انہاں دے کر والے غمگین نے، تسی کھانا پکا کے تے جعفر دے کر پہنچاؤ۔ اج کھانی اتھے بیندے نے جنہ دی فوت کی ہوندی ہے، ہیں اللہ اکبر اللہ، انہی دیر جانتے نہیں کھانا کھان